في المنام إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ تیرے نام تو شروع کیتی ہے گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے نام تو شروع کیتی ہے گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سوں ربا، بنا پراں اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہاں در مولا تیرا چھڈ دتا اے، اونا جتیاں بازیاں ہاریاں نے، تے جس رستے چو سنت دی مہک آوے، اس رستے چو لنگنا چاہیدا اے، جس رستے چو سنت دی مہک آوے، اس رستے چو لنگنا چاہیدا اے، تے جیڑا پاک نبی دی توہین کرے، اونوں سوتلی تے ٹنگنا چاہیدا اے، تے جگ رس دائے یارو رس جاوے، کلے اللہ کو منگنا چاہیدا اے، کلے اللہ کو منگنا چاہیدا اے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ، دستگیر علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون، انہ علیم بذات الصدور۔ او ذات جنہیں توانوں تے منوں پیدا فرمایا، پیدا کرن تو بعد انسان بنایا، انسان بنان تو بعد اللہ پاک نے مسلمان بنایا، اور مسلم بنان تو بعد اللہ تعالیٰ نے سانو آخری نبی، پیغمبر کائنات، محسن انسانیت، حبیب خدا سیدنا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اللہ نے امت دے وچوں سانو سارے انو پیدا فرمایا۔ درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب و دوستو، اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے
اس پر فتن دور اندر اللہ نے خطبہ جمعہ ادا کرم دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا سب دا جمع ہونا بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات اللہ تعالیٰ نے جڑیاں دو عیداں ساڑھے تے خوشیاں نو اللہ پاک نے خوشیاں دا ایک دن بنایا ہے۔ ایک عید الفطر ہے، دوسری عید الاضحیٰ ہے۔ عید الاضحیٰ دے نال حضرت ابراہیم علیہ السلام دیاں قربانیاں انہاں دا تعلق اللہ پاک نے منصرف فرمایا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا پچھلے جمعے دے اندر ذکر ہویا ہے، انہاں نے اپنے باپ دا ادب کر کے انہاں نو اللہ دی توحید دی دعوت دیتی۔ جتنے نبی آئے نے اے دعوت لے کے آئے، انہاں انکار کیتا، اگ دے اندر چلے گئے۔ اگ دے اندر جا کے بھی اے ہوئی آکھیا کہ جو جگ چاہے او نہیں ہوندا، اوہی ہوندا جو عرشاں والا رب چاہندا۔ پھر انہاں نے نکالیا چاچا حضرت اسماعیل دا، انہیں اپنی بیٹی دا نکاح کر دیتا کہ شاید اسماعیل واپس آ جاوے اپنے باؤ اجداد دے عقیدے تے اے جڑا بتاں نو برا کہندا انہاں دی عبادت کرے۔ ابراہیم علیہ السلام نے اپنی بیوی اماں جی سائرہ نو بھی کلمہ پڑھا کے اور دائرہ اسلام دے اندر داخل کر لیا۔ جدو داخل ہوئیاں تے مصر ملک شام وال مصر وال روانہ ہوئے۔ اتھوں دا بادشاہ جیڑا اے عورتاں دے نال برائی دا ارادہ رکھن والا، انہاں ویکھیا کہ بڑا خوبصورت نوجوان بیوی ہے۔ اماں جی سائرہ نو علیحدہ کمرے دے اندر لے کے گیا۔ ابراہیم باہر نے اور اللہ پاک نے حضرت اماں جی سائرہ دی عزت دی حفاظت کیتی ہے۔ جیڑی عورت اپنی عزت خود بچانا چاہے، ارادہ نیک ہوئے، برائی دا ارادہ نہ ہوئے، آنکھ اندر بے حیائی نہ ہوئے، دل اندر بے حیائی نہ ہوئے، جڑی اپنی عزت دی حفاظت کر دیئے، دل دے اندر گناہ دا ڈر رکھ دیئے، پھر اللہ پاک بھی عزت بھی بچا لیندے نے تے اللہ نیکیاں دے اندر اضافہ بھی فرما دیندے نے۔ جڑا بندہ ارادہ کرے کہ میں گناہ نہیں کرنا، برائی نہیں کرنے، ارادے دا بھی ثواب ملدا ہے۔ اللہ بے حیائی تو بچن دا ثواب بھی عطا فرما دیندے نے۔ نماز دے اندر کھڑیاں نے، اے بادشاہ قریب آیا، ہاتھ لام دی کوشش کردہ، ہاتھ شیل ہو جاندہ، پھر آیا، اللہ پاک نے ٹھیک کیتا۔ پھر اماں جی سائرہ دعا کیتی، ٹھیک ہویا۔ کہنے لگا اپنے حواریاں نو، ہویا بی بی ہے کہ جننی ہے، ادھے میں قریب جانا، کتھو انہوں لے کے آئے ہو؟ انہوں نے کہا یہ اللہ دی ولی ہے، یہ جڑا ابراہیم باہرے بڑی عزت والا ہے۔ انہوں نے بی بی نو نکال کے ایک حاجرہ نام دی لونڈی نو حضرت اسماعیل دی بیوی سائرہ نو دیتا، انہوں لے جو تواڈی خدمت کرے گی۔ چلے گے سفر دے اندر، اللہ پاک نے اماں دی حاجرہ نو اولاد نہیں دیتی تے حضرت ابراہیم نو کہن لگیاں تسی آ جڑی حاجرہ نو دیتی یہ بادشاہ نے لونڈی، ایدے نال نکاح کرو، شاید اللہ پاک اپنی رحمت فرما دے وے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے جدو نکاح کیتا، حضرت حاجرہ دے نال نکاح ہویا تے حتیٰ نو بلند کیتا۔ اللہ پاک نے قرآن اندر انہاں دا ذکر فرمایا، سنیاں دے درہ عزیزان من آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے سینے تے قرآن نازل فرمایا، آکھے یا رب حب لی من الصالحین۔ اللہ سونیا میں بڑھا ہو گیا ماں، 87 سال عمر ہو گئی، اللہ رب حب لی
من الصالحین، اللہ منو نیک بیٹا عطا فرما دے۔ اور یارو پتا جنا اولاد دین والی ذات صرف رب دیے، اللہ تو علاوہ اولاد دے بھی کوئی نہیں سکتا۔ اے دعا کر لئیے، دعا کر لی، منو یاد آیا میرے پائیام دی گل پوری ہو جائے۔ توجہ، اولاد اللہ پاک دین والے، ایک اللہ والا کہیں ہے للہ ملک السماوات والارض، اے پنجیاں پار ہے اللہ دے قرآن دا۔ اللہ پاک نے ایتھے اولاد دین دا ذکر فرمایا، بڑی محبت نال ہم تن گوش ہو کے بیٹھنا، تو اڈا ایمان تازہ ہوئے گا۔ قرآن سنیام دے درہ ایک اللہ دا ولی انہا ایتانو پڑھ گیا، او چلا گیا، اللہ دی قبر نو حد نگاہ تک وسیع فرمائے۔ آج بھی آیات اے قرآن و حدیث دیاں پڑھیاں جا رہیاں نے، اللہ درجات بلند فرمائے۔ سنیام دے درہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ تے ترجمہ کر دیا فرماندے نے للہ ملک السماوات والارض، او زمین آسمان دیا مالکا، تیریاں بادشاہیاں زمیناں تے، تیریاں بادشاہیاں آسماناں تے، یخلق ما یشاء، اللہ جو تو چاہویں تو پیدا کر دینا ہے، اللہ جو تو چاہویں عطا کر دینا ہے۔ تینوں پوچھن والا کوئی نہیں، تیرے اگے کھڑا ہون والا کوئی نہیں، تیرے اگے سوال تے جواب کرنے والا کوئی نہیں۔ یہب لمن یشاء اناثا، اللہ جنوں تو چاہویں تے بیٹیاں عطا کر دینا ہے۔ اناثا انسا، اے تے لڑکیاں واسطے لفظ بولے جاندہ ہے، فرماندے نے یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ جنوں چاہویں تو بیٹیاں دیویں، اللہ جنوں چاہویں تو بیٹے عطا کر دینا ہے۔ او یزوجہم ذکرانا واناثا، اللہ جے تو چاہویں تے بیٹیاں بیٹے ملا کے دے دینا ہے۔ جنوں چاہویں او چاہویں تے گلیاں دے ککھاں چکن والیاں تیاں پتران دیاں لینا لا دے وے، تے او چاہویں تے محلہ دے اندر بڑیاں بڑیاں بستیاں دے اندر رہن والے بڑے بڑے بادشاہ رو رو کے زندگی گزار دے من، او چاہویں تے انہاں اولاد نہ دے وے۔ وَيَجْعَلُ مَن یشاء عقیما، اللہ جے تو نہ چاہویں تے کسے نو کچھ نہیں دیندہ، جنہ مرضی کوئی زور لاوے، جتھے مرضی کوئی جاوے، مرضی آمدہ مالک تو ہیں۔ انہ علیم قدیر، اللہ علم میں تیرے کولے تے قادر قدیر کونے۔ اللہ دی ذات اولاد حضرت خلیل الرحمن پیغمبر دیاں اکھاں برسیاں تے روئی جام دینے کی آم دینے
عزیزان من میرے مسلمان میرا حضرت ابراہیم خلیل اللہ جنام دا لقب جد الانبیاء انہوں کیا جامدہ جڑا پہلے نبی آئے نے جنام دی لڑی دے اندروں اللہ نے نبیانوں پیدا فرمایا انہوں آکھی دے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ فرمان دینے اللہ رب حبلی من الصالحین آسمانہ تو جبریل آئے نے آکے آمدے نے اللہ فرمان دینے جبریل میرا نبی بڑی دیر دا پتر پیا مانگ داوے تے ہونا بڑا ہو گیا وے انہیں ساڑھا دار نہیں چھڑے آؤ ساڑھا دار نہیں چھڑے آؤ اسا آکھیا آگ اندر ٹور جاتے ٹور گیا اسا آکھیا باپ چھاڑ دیتے چھاڑ دیتا آج ساڑھا بھی حق باندھا وے اے دے آنسوان دی قدر کر لئیے اے دے رون دا مول پا دیے کسے ویلے دا رونا میرے بادشاہنوں بڑا پسند آ جامدہ دے اے دعا کرنے تے رو رو کے کریا کر التجا کرنے تے سسکیاں پڑھ پڑھ کے کریا کر اے کسے چیز دی لوڑ ہوئے اے میں رون والا مو بنا کے رب دے دار تے بیٹھ جایا کر آکے اب جا ٹور جا خوش خبریاں دے دے فبشرناہو بغلام حلیم فرمایا ابراہیم خوش خبری تیرے واسطے اسی بیٹا دے مانگے علیم ہوئے گا صابر ہوئے گا اور بردبار ہوئے گا جی میں تو کمیں گا تیرا پتر اومیں کرے گا میرے ابیرہ فرمایا فلما بالاگا قرآن سنیا کرو نوجوانوں دل لاکے جیڑے نوجوان دے دل اندر اللہ دی محبت ہوندی جے دین اسلام دا پیار ہوندا جے اور جدوں قرآن سن دینے انہاں دے دل نو تسکین مل جام دیئے اور سکون اونا شروع ہو جام داوے اطمینان اونا شروع ہو جام داوے نوجوانوں نصیب و دل لا کے سن دے اونا اکرم راہی تے بڑے بڑے گلوگار سن دے اونا اللہ دا واسطہ کدی کدی رب دا قرآن ہینڈ فری لا کے سنیا کر جے تینوں پڑھن دی فرصت نہیں نا تے کدی کدی ہینڈ فری لا کے کلیاں بہ جایا کر ایک ایک ایت دل تے اثر کر دیجے ایک ایک لفظ قرآن دا دل دی دنیا بدل کے رکھ دیمدہ جے فرمایا فلما بلغا معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من قرآن پاک اندر شفا بھی ہے دلان دا سکون بھی ہے حضرت ابراہیم صلی اللہ پاک نے بیٹا عطا فرمایا دا نام اسماعیل ہے اسماعیل لیا تو جڑی اماں دی سائرہ سا نا پہلی بیوی انہاں دی اولاد نہیں سی تو جو بیٹا ہویا نا دل برداشت نہ کیتا بے برداشتہ ہو گیا ایک بدوا دیتی فرمان لگیاں میں حاجرہ دا نک اولود کر دے مانگی اولاد دی وجہ تو اماں دی حاجرہ ایک گل سنی پریشان ہو گئیاں کہ تساں آکھیا سی کہ میرے خامد نہ نکاح کر لو میں اپنی بہنوں ایک پیغام دینا اللہ پاک نے اسلام اندر
4 شادیاں دی اجازت دیتی ہے، مثنا و ثلاث و رباع، فرمایا مرد 4 شادیاں کر سکتا ہے، تے جیڑی بہن اس چیز تو انکار کر دیئے، پریشان کرنا شروع کر دیں دیئے، ذلیل کرنا شروع کر دیں دیئے، یاد رکھے آج میری بہنا نبیان نے شادیاں کی تھیاں، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے 100 شادی کی تھی، نبی پاک نے 11 یا 13 کی تھیاں۔ میں صحابہ کرام دا کول اور صحابہ دی زندگی پر رہا ساں، کوئی صحابی ایسی نہیں جنہاں نے ایک نکاح کیتا ہوئے۔ شادیاں کرنا اسلام اندر جدوں رب اجازت دیندہ ہے، رب دی شریک نہیں بننا، برداشت اور صبر دل دے اندر اللہ پاک نے بڑا اجر رکھیا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام پیدا ہوئے تے اماں جی ہاجرہ وال پریشانی آ گئی، اماں جی سارا پریشان کرنا شروع کر دیتا۔ یاد رکھے آجے جڑی بیوی شادی تو روک دیئے، مرد انصاف کرنے والا ہوئے، حق ادا کرنے والا ہوئے، انہوں روکیا جاندہ ہے۔ اگر مرد کوئی بدکاری زناکاری کردہ ہے، وہ عورت برابر دی شریک ہوں دیئے اس گناہ دے اندر۔ جدو اسلام اندر اگر اسلام اندر یہ 4 شادیاں دی اجازت ہے، اگر نکاح ہوئے تے زنا نہ ہوئے۔ آج ملک پاکستان دے اندر سب تو زیادہ زناکاری عام ہو چکی ہے۔ دعا کرو اللہ ساڈا خاتمہ امام تے فرمائے تے میرے نوجواناں دی اللہ سفید چادر نو کدی داغدار نہ ہون دے وے۔ حضرت اسماعیل پیدا ہوئے تے اللہ دا حکم آیا، ایک کولو نہیں پیا کہندہ قرآن سنیام دے درہ عزیزان من میرے مسلمان میراؤ اس بات وال غور کرنا۔ حضرت ابراہیم علیہ السلام تک ایک خبر پہنچ گئی ہے، خبر پہنچ گئی ہے کہ سائرہ نے اے الفاظ بولے نے میرے عبیرہ اللہ دا حکم آیا، فرمایا ابراہیم لے جا اپنے بچے نو اپنی بیوی نو لے کے اے علاقہ چھڑ کے چلا جا ابراہیم ان ایتھے نہ رمی ایتھے نہ رمی۔ حضرت ابراہیم سواری تے سوار ہوئے نے، اپنی بیوی نو بٹھایا تے اپنے بیٹے اسماعیل نو بٹھایا تے جبرائیل رستہ پہ دس دینے۔ سواری چل دی جا رہی ہے، سواری چل دیاں مکے دی حدود دے اندر پہنچ جام دیئے، اور جتھے کا اللہ دا کر بیت اللہ وے اتھے سواری پہنچ گئی ہے تے جبریل کہندے نے خلیل اللہ اپنے بیٹے تے بیوی نو چھڑ دے، پیچھے مڑ کے نہ ویکھی، ایتھے چھڑ کے چھوڑ جاؤ۔ تے حضرت ابراہیم فرمان دینے جبرائیل میری بیوی جوان ہے تے کئی سالاں تو بعد بیٹا مانگ کے لے آوے، ایتھے چھڑ کے ٹور جاؤں، ایتھے درندے بھی بڑے نے، اے جنگل انہاں نو کھان واسطے کون دے وے گا۔ تے اللہ دا حکم آیا، آکھیا ابراہیم آخری امتحانہ دے اندر پیا گزرنا میں۔ اے نوجوانوں زندگی اندر ایسے امتحان ہوندے دے، رب دی طرفوں ایسیاں ازمائشاں ہوندیاں نے، اے دل برداشتہ نہ ہویا کر، اللہ تینوں کامیابیاں دینا چاہندہ وے، اللہ تینوں کامیاب کرنا چاہندہ تے پہلے اللہ ازمائشاں پا کے ازماندہ دے۔ اے باویلا نہ کری، رب دی رضا تے راضی رمی، ایک دن آئے گا ازمائشاں دے سنگل ٹوٹ جاونگے، ایک دن آئے گا تیرے واسطے اے بڑے بڑے راستے بند بھی کھل جاونگے، ایک دن آئے گا بڑے بڑے لوگ تیری انتظار دے اندر کھڑے ہونگے۔ انما العسری یسرن، انما العسری یسرن، اے صدا پریشانیاں نہیں رہندیاں، میرا رحمان وقت بدلن تے بھی قادر جے۔ اے کدی ازمائش آوے کسے پیر دے دروازے تے نہ جاویں، اے کسے فقیر نو سجدہ نہ کر بویں، اللہ نے ایک کہہ دیتا نا ان چال تیری مدد اے پیری کرے گا، پھر رب دے دربار اندر رسوا ہو جاویں گا۔ اے تنگیاں ہوندیاں دے ازمائشاں تو بعد ہوندیاں نے، اے
اوے ایسیاں ازمائشاں میں سمجھنا وا اوے نیندراں رات دیاں اٹھ جاندیاں جے اوے جدوں ازمائشاں پریشانیاں گھیرا پا لیندیاں جے اوے دکھیے دی گل دکھیائی جانے تے سکھیے نو کی خبراں میرے امیرہ دکھ بندہ ایسا مجلس اندر کنے بیٹھے ہو ہر بندے دا دکھ الگ الگ ہوندا رے کئی بندے تے اپنی جان دے کے خود خوشی کر لیندے رے دکھاں تے ازمائشاں دے اندر میرا رحمان اللہ تیرے دکھاں نو جان دے اللہ اینا دکھ کسے تے نہیں جے پاندا کہ جنہ بندہ سین دی استطاعت نہ رکھ دا ہووے ایویں پریشان نہ ہوویں اللہ میرا چنگیاں کرے گا ایک وقت آئے گا اللہ تیرے دکھانوں سکھاں در بدل دے گا اے رب دا فیصلہ تے قانون حضرت ابراہیم دیاں خبر سگئیاں جدوں رب دا حکم سنیا تے اپنی سواری نو مور لیا تے جبریل نے آکھیا میں نہیں پیا کہندا رب کہہ رہا وے اکھاں اندران سو برس گئے اللہ آگ دے اندر تے میں ٹور گیا اے باپ دا بڑا سہارا ہوندا رے اللہ میں باپ نو چھڈیا تے میرے باپ نے منوں بڑیاں دھمکیاں لائیاں میرا باپ منوں مارن تک آیا تیری رضا دی خاطر کلیاں رہنا سکھ لیا نکاح ہویا اللہ تیرا حکم میں دل تے پتھر پیا رکھنا وا اجے تے میں اپنے پتر نو چمیا بھی کوئی نہیں اے اولاد بڑی دیر تو بعد ہوئے تے بندہ مٹھیاں تقسیم کر دارے یارہ نو کہندہ آجا آج دعوت منو رب نے بیٹا عطا فرمایا اے چاہی نہیں جے لاتھ دے پتر ہوئے نا تے اللہ دی رضا دی خاطر انج سواری نو پھیریا تے بیویاں دی ابراہیم میرے سر تے تاج رک جاؤ نا جایا جے ناؤ سانو چھڑ کے نام دایا دے میری ذات دا مسئلہ ہوئے تے گل کوئی نہیں ایسا ننے پھول والوے کھونا تے اولاد چھوٹی دا صدمہ برداشت نہیں جے ہونا حضرت ابراہیم موڑ کے نہیں وکھے آؤ تے حضرت خلیل الرحمن پیغمبر جدوں چھڑیا تے انانو لے کے ٹور پائندے نے انانو چھڑیا تے سواری واپس آ کے ٹور پائندے نے میرے ابیرہ بابا جی حضرت عبدالستار فرمان دینے اندنے دومانو نال لیاؤ رب دے خلیل نے مکے دیاں حدام دسیاں حضرت جبریل نے دومانو نال لیاؤ رب دے خلیل نے مکے دیاں حدام دسیاں حضرت جبریل نے آن بٹھایا ایتھے اللہ کفیل نے تیسرا ایتھے کوئی نہیں ایک مشک پانی تھوڑے ستو لے آئے سی تھیلا خجوراں حضرت کول لٹکائے سی آگے نو ٹورے حضرت پیچھے نو صدائے سی نبی نبی پکارے ابراہیم تائیں کتے حوالے کر کے ٹورے آئیں پیارے آؤ درندیاں دے جنگل وچ سانو اتارے آؤ کوئی ہو گئی گستاخی دسی رب دے پیارے آؤ ابراہیم مڑ کے جواب دیتا نہیں فرمایا حاجرہ اٹھنا اے میرا حکم نہیں ہے ایتھے رب دیاں مرضیاں نے کدا دل کر دے اپنی جوان بیوی نو چھڑ کے جنگل اندر ٹور جائے اپنے نو چھوٹے جے بچے نو چھڑ کے ٹور جائے ایتے میرے رب نے
شروع کیتا تے ابراہیم مر سکدا رب دا حکم ٹال نہیں سکدا ایساواں وی رب نے دتیاں اللہ پاک نے سب کچھ جویں ساڈا رب راضی ہے سے بھی انجی راضیاں ابراہیم فرماتے اللہ دا حکم ہے وہ جدو اماں جی سائرہ نے حاجرہ نے ایک گل سنی نا کہ ابراہیم اپنے کولوں نہیں چھڑ کے جا رہا رب دا حکم اتھے ٹھہر گئیاں بیٹھ گئیاں آکھیا جاؤ ٹر جاؤ ہن ساسی جانی تے ساڈا رب جانے اللہ پاک ضائع نہیں کردا ایک گل سنی ہم دے قرآن آ گیا عزیزان من میرے مسلمان میراؤ رب دے نبی دے سینے تے قرآن آیا سنیام دے دراؤ فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ حضرت ابراہیم چھڑ کے ٹر گئے نے تے واپس آ جام دینے اور جدوں واپسی دا سفر شروع کیتا وے ایک پہاڑ آیا پہاڑ دی چوٹی دے قریب کھڑے ہو جام دینے تے اللہ دے سامنے رو کے آم دینے اللہ سونے میری آؤ اے چند دعاواں قبول کر لیا جے اللہ میری التجاواں سنے آم دے ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون اللہ سونے ایتھے میرے بیوی تے بچے نے اللہ انہاں نمازی بنا دیویں اللہ انہاں پھلاندہ رزق دیویں اے میرے بادشاہ انہاں نماز دی تے شکر دی اللہ توفیق عطا فرما دیویں میرے ابیرام نوجوانوں اے بندہ شکر گزار ہووے نا رب بڑیاں عزتاں دیندا دے نو شکری عورت نو شکرا بندہ رب کائنات نو پسند نہیں دے ہر حال اندر رب دا شکر ادا کریا کر ابراہیم دیاں دعاواں آج بھی جڑا پھل پاکستان دے اندروں بے موسم نہیں جے لبدا مکے دے اندر ہر پھل مل جامدا وے خلیل الرحمن نبی دیاں دعاواں تے التجاواں دا نتیجہ سنیاں دے داراؤ میرے ابیرام نبی علیہ السلام حضرت خلیل الرحمن آگے 4 دن گزر گئے مسلمانوں 4 دن گزر گئے نے تے حضرت اماں جی حاجرہ جڑے ستو نال لے آئے سن اور جڑیاں خجورہ مک گئیاں نے اور ستو پیندیاں نے تے اپنے بیٹے نو دودھ پلام دیاں نے اور ستو مک گیا وے تے بیٹا پیاس دی وجہ تو رو رہے آوے پیاس دی وجہ تو بلک دا پہ آوے تے پتہ جنا ماں دے کولوں اولاد دا پکھیاں رہنا برداشت نہیں جے ہوندہ آپ پکھیاں رہ لہم دیاں جے اولاد دیاں پکھاں اے ماں پیانوں برائی کرم تے مجبور کر دیں دیاں جے اے ماں نو اپنی عزت دا سودا کرم تے مجبور کر دیں دیاں جے میرے ابیرہ حضرت اسماعیل پیاس دی وجہ تو بلک رہنے تے اماں دی حاجرہ اٹھیاں نے کدی صفا تے کدی مروہ تے ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت باعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم
حضرت اما جی حاجرہ کدی صفا تے جا رہیاں نے کدی مروہ تے جا رہیاں 7 چکر لائے نے تے اللہ پاک نے قانون بنایا اور جڑا عمرہ کرن واسطے جاوے 7 چکر صفا مروہ تے لاوے تے او دا عمرہ پھر قبول ہوئے گا میرے ابیرہ جدوں روح ہار کے واپس آئیاں نے تے اللہ دا حکم آیا آکھیا اسماعیل اپنی اڈی زمین تے مار دے وہ نا اڈی زمین تے ماری چشمہ چل گیا وے واللہ تیری قدرت تو صدقے جاما بڑے بڑے معجزے کرے تے رب کرے کسے بچے نو بلا دے وے کسے جانور نو بلا دے وے اسماعیل علیہ السلام نے کدی رب تے توکل کر کے سمندرام دوال ٹور پا اللہ سمندرام دا رخ بدل دیندہ جے کدی بے توکلام نہ ہویا کر کدی رب دی آس امید نہ چھڑیا کر مایوسی گناہ ہے کدی مایوس نہ ہویا کر تھک گئی ہے ماں پانی لب لب کے تے نالے روئی جم دیئے اللہ سب کچھ مک گیا ہے بادشاہ کلی میری ایک بچہ ہے میں کلی جان تھے جنگل دے اندر ہاں تے جدوں پہاڑی تے چڑھ گئیاں اور کسے نو راہی نو پیاں لب دیاں نے اور ایک تے ایک یارہ ہم دے جے ایک بھی نال ہووے سہارے ہم دے نے حضرت حاجرہ جدوں واپس آ گئیاں نے بچہ بلک رہے ہے ڈر پیدا ہو گیا کتے میرا بچہ پیاس دی وجہ تو مر نہ جاوے پیاس دی وجہ تو کتے ہلاک نہ ہو جاوے بچہ تڑف دا اڈی زمین تے مار دے تے رب زمین دے اندروں چشمے چلا دیندہ ہے اتنا پانی آیا اماں جی حاجرہ فرمان دیا نے اللہ سونیا اے زمزم نو روک دے بادشاہ پانی پانی ہویا پانی پی لیا ہے تے ایک کافلے والیاں نے ویکھیا اور نہ کھیاؤ ویکھو اور چڑیاں تے کام پہ کٹھے ہم دینے لگ دے اتھے پانی موجود ہے کافلہ آیا اور نہ کھیا ماں جی پانی پیاس بجا لئی اپنے کافلے والیاں نے اتھے ڈیرہ لایا اور ڈیرہ لگ دا آج لوگ تڑس دے بیٹھے نے کہ رب بیت اللہ لہ جاوے اور ڈیرے لگ دے آج پوری دنیا دے مسلمانوں دا ایک ہی خواہش ہے ایک ہی دل دی التجا ہے ایک ہی تمنا ہے اللہ موت تو پہلا ایک دفعہ خلیل اللہ دا او گھر جڑا بنایا گیا بیت اللہ اللہ دکھا دے وے حضرت ابراہیم دیاں دعاواں اللہ میں بنایا انہوں آباد کر دے اور بیت اللہ ہر بندے دا رخ بیت اللہ دی طرف ہو گیا اللہ سونیا انہاں ساریاں نو اسے سال اپنے کر دیاں حاضریاں نصیب فرما دے اللہ بیت اللہ دکھا دے وے اور جدوں بیت اللہ پاک دا کر نظر آیا تے حضرت ابراہیم علیہ السلام ادھر رو رہے نے اللہ میرے بچے دا کی بنیا اللہ میری بیوی دا کی بنیا ہتھاں نو اٹھایا تے اٹھا کے نا تے روئی جا دے پتہ کی آمدے نے اللہ پاک والوں خواب آئی ستیاں اپنے بیٹے نو لے کے ذبح کر دے اور ایک چھڑیا پھر ذبح دی خواب سنی ہے ابراہیم بیدار ہوئے اکھاں برس گئیاں جانور چند دن لے کے پا لئیے جدو چھری چل دیئے میں بچیانو اچھی آواز نہ روم دیاں ویکھے ہے محبت تے جانورہ نل بھی ہو جان دیئے تے بیٹے نو ذبح کرم دا حکم آیا انج بیدار ہوئے تے بیوی پاس بیٹھئے کہنے لگی ابراہیم کی گالے فرمایا میں خواب دیکھیا کہ اپنے بیٹے نو چھری چلا رہا ہاں میرا دل ہی ہل گیا کہ میں خواب دے اندر بیدار ہویا جدوں اپنے بیٹے نو دسن واسطے نکلے تے رستے دے اندر اکھاں برس گئیاں باپ دا دل نرم ہوندا جے سارا دن سمندری دے چوک اندر باپ آ کے رنگ دا کم پھڑ کے مزدوری کرن واسطے کھڑے ہوندے نے کوئی لے کے نہیں جاندا شام نو گھر وال جاندے نے اکھاں ڈلیاں ہوندیاں نے اللہ میں خالی اپنے گھر دے اندر پیا جانا دعا کریا کر اللہ سفید پوش لوگاں دی مدد فرما دے وے حضرت ابراہیم علیہ السلام اکھاں ڈل پیاں دعاواں کی تھی
دیاں تے التجا پتا کی کر دینے آندے نے الہی پریشانیاں دور کر دے غماں دے پہاڑاں نو کافور کر دے اے کوئی پریشان آیا اے دعا کریا کر رب دے سامنے آمین جمعے دے اندر بار بار آکھے آجے اللہ جنہیں دکھی بیٹھے نے اللہ دکھ دور فرما دے وے اے دعاواں التجاواں ابراہیم تانو اٹھایا الہی پریشانیاں دور کر دے غماں دے پہاڑاں نو کافور کر دے میں عاجز گناہگار بے کس بیچارہ مگر تیری رحمت دا مولا سہارا تیری ٹھاٹھ رحمت بدیاں نو تووے میرے جے آسی کیوں بے آس ہووے میں ہر ویلے تیرے ہی در تو ہم منگا تو دیندہ نہ تھکے میں مانگدہ نہ سنگا ابراہیم دعا کی تھی بیٹا سامنے آیا فرماندے نے میرے بیٹے میں خواب دیکھیا فرمایا بابا کی خواب ہے فرمایا قالا یا بنیا بنی بیٹے نو کیا جامدہ بنیا قالا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى بیٹے اللہ دا حکم ہے کہ اپنے پتر دے گردن تے چھری چلا دے تے حضرت خلیل پیغمبر صرف جواب سنو میں گل مقام اگلے جمعے اندر ذکر ہوئے گا حضرت اسماعیل علیہ السلام نو جدوں باپ نے آکھیا میرے بچیا اے خواب منو رب نے دکھایا فرمایا بابا اے خواب دسو منو خواب کی آیا اے رب دا قرآن فرمایا حضرت خلیل پیغمبر فرمان دینے فرمایا قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى فانظر ماذا ترى قال یا ابت فعل ما تؤمر حضرت اسماعیل علیہ السلام فرمان دینے بابا تو سا خواب کیا وے تے خواب دی تعبیر کیے فرمایا اللہ دا حکم فرمان دینے قال یا ابت فعل ما تؤمر فرمایا میرے بابا جے اللہ پاک دا حکم ہے اللہ پاک دا آرڈر ہے میرے ابا جان ستجدنی انشاء اللہ من الصابرین فرمایا بابا چھری پھڑ لو اللہ دا آؤ جنگل دے اندر جا کے حکم پورا کر دئیے توڑا بیٹا ذبح ہون واسطے تیار ہے تے چھری پھڑ کے آ جاؤ انکار کوئی نہیں جدو یہ لفظ بولے ابراہیم علیہ السلام دا سینہ ٹھنڈا ہویا ستجدنی انشاء اللہ من الصابرین حضرت ابراہیم لے کے چلے گے جا کے مناب دے موقع تھے حضرت اسماعیل اسلام تے چھری چلام دی جدو کوشش کرن لگے اے جڑا شیطان ابلیس ہے اے پہلے اسماعیل دی اممہ کو چلا گیا اور تیرا پتر ذبح لگا رب نے حکم دیتا ہے فرمایا رب دی رضا تے راضیاں بیٹے نو کیا تینو ذبح کرن لگا تیرا باپ ہونا کیا میں رب تے راضیاں اللہ پاک نے ایسیاں رحمتہ کیتیاں اے انبیاء قصص الانبیاء اے کتاب قصص الانبیاء وے اللہ پاک نے نبیوں دا ذکر فرمایا اے تو بڑا اہم جمعہ سارے ساتھی وقت دنال تشریف لے آیا جے تو اڈی میری اللہ حاضری قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ